وجہ یہ ہے کہ تساں بھی تھکے بیٹھے ہو. جس دھرتی تے میں آیا کھلوتا اس دھرتی تے آب تبیمی راج کیتا ہے تے اس دھرتی دی عوام چپ کر کے بیٹھی ہے. بڑے افسوس دی گل ہے لیکن ہن مجبوری ہے. میرے تو سینئر ہیں بطور سٹوڈنٹ ہمیشہ سینئر شہر نو عزت دیتی ہے, ہمیشہ رسپیکٹ دیتی ہے. تمام شعراء کو اجازت لینے ہیں. چاہنے والے تجھے چاہت کا انعام کہتے ہیں, چاہنے والے تجھے چاہت کا انعام کہتے ہیں, باطل سے ڈرتے نہیں سرعام کہتے ہیں. صحیح معنوں میں ہم ادب سے جھکتے ہیں کاوش, اور اے ابن علی تیری عظمت کو سلام کہتے ہیں. اور بھائی مدر بیدار, بھائی آصف, بھائی فلک شیخ ایک کو تھوڑی بیٹھ گئے. ہوب ونڈن والے جھولیاں وچ در اصل حقارت لئی بیٹھے. ہوب ونڈن والے جھولیاں وچ در اصل حقارت لئی بیٹھے. ود قابل رلدن گلیاں تے بیکار مہارت لئی بیٹھے. ہوب ونڈن والے جھولیاں وچ در اصل حقارت لئی بیٹھے. ود قابل رلدن گلیاں تے بیکار مہارت لئی بیٹھے. کشمیر دے کاوش حامی ہن پر دل وچ بھارت لئی بیٹھے. میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھے. مہربانی سارے دوست آڑی میرے سے تو تھوڑا جا ماحول بن رہے سی. مہربانی. اور نیچ انسان منافع سوچے کہیں دے بارے ہو نہیں سکتا. نیچ انسان منافع سوچے کہیں دے بارے ہو نہیں سکتا. مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکتا. ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکتا. شکل دا کاوش سونا بندہ کوڑ نہ مارے ہو نہیں سکتا. مہربانی. اور شعراء دی نظر ایک شعر بھائی رستم کہ سنگ پھردے بشر دا بے لجیا لب گیا ہی تا سٹ نوں گھتیا. بھائی مدر, بھائی آصف, سنگ پھردے بشر دا بے لجیا لب گیا ہی تا سٹ نوں گھتیا. بس ہکو ایک مانگویاں پیگاں دا جھوٹا لیا ہی تا سٹ نوں گھتیا. تین نبائی چو ذریعے ایک نکلن دا راہ ڈھیا ہی تا سٹ نوں گھتیا. بڑی مدت دا کاوش تاڑے چاہیں راہ ڈھیا ہی تا ہاتھ پہ ہی تا سٹ نوں گھتیا. مہربانی. ایک شعر, بہت شکریہ سائیں, بہت مہربانی. ایک شعر پیش کر رہا تھوڑا جائے. میں سرگوتھے چو آیا تا میرے لفظ آیا نہیں ہونے چاہیے دے. میں نو پتہ لگنا چاہیے دے کہ بندے سن دو, کیونکہ میں جس بندے دے نال آیا نا وہ تو بہت بڑا نام ہے. تے دے سامنے پرفارم کرنا بھی بڑا مشکل ہے. جوید راز دے سامنے پرفارم کرنا بہت مشکل ہے. بھائی قمر بیٹھا ہے میرا عزیز ہے, میرا بھیرا ہے. بھائی فلک شیر بیٹھا ہے. میں ایک شیر پیش کر رہا. ایک بندہ فلک شیر صاحب بیمار ہو گیا تو او دے گھر والے بڑے پریشان ہو گئے. بھائی نو تقریباً 24 گھنٹے ہو گئے اس حالت وچ پیا ہے. تو ساڈے آنکھیں نہیں لگتا. وہ تو 4 سنگیاں نو نہ سدیا بھائی نو طبیب کو لے جاؤ. اور رال مل کے انہوں کیویں دال آ کے لے گئے. تو جلے بلوئی صاحب دے کول اپڑیا نا تو ڈاکٹر نو آدھا گل سن لو کمان بیمار میں کوئی نہ. گل سن لو کمان بیمار میں کوئی نہ. ایک عرض غریب دی من سے وہ آدھا 10 کیڑی. وہ آدھا انہوں آکھیا ہون تا موت قریب ہے کدا سو ملاقات دی بن سے. تے انجے فائدہ کوئی نو تھک پوسے. میرے زخمہ نال جو کھن سے ساڑھے پھٹن کاوش آندر آتا ہے تو کتو کتو پٹیا بن سے. مہربانی, بہت مہربانی. جی ٹھیک, مہربانی. جی ٹھیک, مہربانی سائیں. بھائی مظہر بہت شکریہ. تا ایک بیلی دا سیانا آئی او دے سنگی نو لے آیا. انہوں پتہ لگ گیا انہوں مرض کیڑی ہے. تو انہوں آدھا ہے کہ بنے
وہ آدھا ساری بڑی توجہ وہ آدھا کیے بنے وہ آدھا ساری زندگی دل بے تاب رے آئے ہوئے زخمی ماس نہ روئے نہ ساری زندگی دل بے تاب رے آئے ہوئے زخمی ماس نہ روئے نہ ساری زندگی روسے سجنا دے گئے آنکھ مجبور تو ڈھوئے نہ ساری زندگی روسے سجنا دے گئے آنکھ غمگین تو ڈھوئے نہ تے تیرے پیار اچ کاوش ویکھتا مائی کون آتھا ہے پاگل ہوئے نہ کل جھٹ نو دسے آکھیاں نو وسا شکر یوسڑ کے موئے نہ مہربانی اور بھائی رستم دی فرمائش نہیں بلکہ حکم ہے راہ صاحب کہ چھیڑو ہو کے بھی اساں چھیڑوانو مخلوق نو چارنا نہیں آیا بھائی سمر چھیڑو ہو کے بھی اساں چھیڑوانو مخلوق نو چارنا نہیں آیا بندے مننے آئے اوکھچ بولو ویندن سانو کتن بسارنا تے استاد دے سبق سچائی دسی استاد دے سبق سچائی دسی لونڈ کاوش مارنا نہیں آیا ٹھگ بازاں نال وسیب دیا تامی وقت گزارنا نہیں آیا اور سوا جوڑا پا کے ہنیواں دار ووٹی وانگوں سج کے رنا سوا جوڑا پا کے ہنیواں دا ووٹی وانگوں سج کے رنا تنہائیاں دی بند بکل وچ مکھ اپنا کج کے رنا تنہائیاں دی بند بکل وچ مکھ اپنا کج کے رنا تے ڈسکورے صبر تے گھر کر گئے ڈسکورے صبر تے گھر کر گئے ڈھائی ماریاں گج کے رنا آج وقت تو کاوش یاد آیا آج وقت میں رج کے رنا مہربانی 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 بہت شکریہ بلوچ صاحب میرے واسطے بڑا بڑا جی مہربانی جی ٹھیک ہو بلوچ صاحب دی داد میرے واسطے بہت بڑا اعزاز میں اپنی حاضری نو کلوز کرنا مزہ آیا ہے تو ایک باری خوبصورت جی تاڑی مرے سو جی جی دس اچھا بھائی کمر سنے بھائی نوید راگیر کٹانگے سفران دا کسے بھلے ہوئے وطن دا سائیاں راگیر کٹانگے سفران دا کسے بھلے ہوئے وطن دا سائیاں میری منزل وچ دریا ہائلے محدود میں پتنا تائیاں تے تیرے واسطے اندر قدورت کوئی نہیں دیندہ رو کے روز دعائیاں تو روکتا ہے کاوش بدل گیوں میں روکا اجڑ اٹھائیاں مہربانی بہت شکریہ سائیں توڑیاں محبتاں بلو اسے مہربانی مہربانی بھائی کمر ایک اور گل توڑی نظر میں کر رہا کہ ہکا روتل بیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری ہکا روتل بیلی ہکا روتل بیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری بس کاوش واتنا اے لو گئی میری ہستی غیر میں آری تے میں چا شوق تو پوچھیا لوٹ دو میں چا شوق تو پوچھیا سنگت میری دسو قیمتی ہے کتنی ساری انہاں ہاتھ تے یار سوار رکھ کے میرے سامنے بھوک جا ماری مہربانی مہربانی میں چا شوق تو پوچھیا سنگت میری دسو قیمتی ہے کتنی ساری انہاں ہاتھ تے یار سوار رکھ کے میرے سامنے بھوک جا ماری تو آئیش ہے اور بھاوے کوڑا ہی صحیح او دا فقط دلاسا ساڑی ہاں کان ضروری ہے بھاوے کوڑا ہی صحیح او دا فقط دلاسا ساڑی ہاں کان ضروری ہے ڈر بوکاں کاوش ڈر لگتا ہے سنگ راواں کان ضروری تے میرے اللہ اس انسان دی قربت ہے نباواں کان ضروری ہے سا جیون کان ضروری ہے او ساواں کان ضروری ہے سا جیون کان ضروری ہے او ساواں کان ضروری ہے تے راہ صاحب توڑی نظر میں سپیشل برا دی نظر کر رہا کہ شالا گلشن سجن دے مکھڑے دا اکھی جاں ویکھن شاداب ہوئے
शाला गुलशन सजन दे मुखड़े दा अखी जा वेखन शादाब होवे ओदे मुख माताब ते दिल लादा है हर वेले ऐन शबाब होवे ते ओदी हस्ती अख साडे जींदे आ जी जे कह गल तू पुराब होवे या काविश जान खुदा ले ले या कूड़ होवे या खाब होवे या काविश जान खुदा ले ले या कूड़ होवे या खाब होवे मैं तमीमी कौम नाल तल्लक रखदा जख्म दिल दे मैं रो के सीना मार सटे मैं वत भी जीना जख्म दिल दे मैं रो के सीना मार सटे मैं वत भी जीना अखी काविश दुख तू ला ले लोकियां तेन शराब पीना अखी गजीब बिछना। अच्छा भाई दी फरमाइश भाई फलक शेर तवज्जो करो सो मेरा मालिक बंजर शादाब करेना हल कलर ते वांदे डिठन मेरा मालिक बड़ी मेहरबानी सही मेरा मालिक बंजर शादाब करेना हल कलर ते वांदे डिठन जेड़े मान करेंदे बख्तां दा बंदे तख्तों उठांदे डिठन ते कई काविश पल्ले और शाइयां दे असा जुगिया च रांदे डिठन तेरी शान अजीम विच कोई शक नहीं मी धुप विच लांदे डिठन। और आखिर ते मैं जी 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 शोरा दी नजर एक मुख्तसर जी नज़म के मैं हाल अपने दिल दा सुनेंदा पिया किवें रुल गया ये दसेंदा पिया शहर उस दे मैं दिल नू विलामण गया रोंदी अखियां नू मैं चुप करावण गया वेथिया नाल दिल उस दे वल भज पिया इत्ते क्यों आया ओ मैं थे वज गज पिया दिल बूटे तू अमन दा फुल खुश गया इंज जुलम होया ओ बेवजह रुस गया ओदे दर ते मैं मेले भी लेके गया वंज के तरले कीते ओदे पैरी पियो उस दिल भर दी तांगे च हाल हो गया लभदियां पूरा साल हो गया किसे पूछया तू इंज रोज पांदा है क्यों आ है ना गलियां च आवें तां रोंदा है क्यों सिकदी अख नाल मैं ओदे दाऊं वेख्या ए दसा मेरा काविश तां ना वेख्या सिकदी अख नाल मैं ओदे दाऊं वेख्या ए दसा मेरा काविश तां ना वेख्या और झल्ले दिल दे नाजो कह रहे ते ना फिकर दे कोठे छत मिलसा एक दो नहीं सा विच सा रहे तां लगातार दिहाड़े सत मिलसा तेरे शहर दी सर्द हवावां नू असा काविश बन पर बत मिलसा फिलहाल इजाजत मंगदे हां जे जिंदगी रही तां